میں تمہارا ہوں گبرا ہوں میں یا رسول اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ مکان تو لا مکانتی کر حکومت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر حکومت مصطفیٰ دیے جتوں مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر کوئی جے گالیاں دے دے جواب وچ مسکرا دینا کوئی جے گالیاں دے دے تے جواب وچ مسکرا دینا دعاواں دینیاں اس نوں دعاواں دینیاں اس نوں اے عادت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے خدا تو بعد ہر ایک نو خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر حکومت مصطفیٰ دیے میں ایک عاشق تو جد پوچھیا جے رب پوچھے تے کی منگیے میں ایک عاشق تو جد پوچھیا جے رب پوچھے تے کی منگیے جواب وچ اونے فرمایا جواب وچ اونے فرمایا زیارت مصطفیٰ دیے مکان تو لا مکانتی کر جے میں عملہ نوے کا تے ناصر کو
میں عملہ نوے کاتے ناصر کول کچھ بھی نہیں فقط امید بخشش دی فقط امید